12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا رات پی جاوے تے دن پیا آوے اللہ چاندہ تے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندا چاندہ تے دن دے اجالے چ بھیج لیندا پر فرمایا سونیا تینوں اودوں نہ بھیجا جدو رات بھی ہوئے تے دن بھی ہوئے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے رات نو سنی میلاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے میلاد دا جلوس کڈن اللہ نے دن تے رات دو میں میلاد والے بنا دیتے تے ویلا او ہویا جڑا ساڈے پنڈ دیاں مائیاں پتہ کی کہندیاں نے ساڈے گاؤں دیاں دیہاتی مائیاں پتہ کی کہندیاں وے منڈیا اٹھ وے نور پیر دا ویلا نور پیر دا ویلا تیرے آؤں تو صدقے جاواں جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتے وہ ویلا ہی نور پیر دا ہو گیا وہ جڑے ویلے کملی والا آیا وہ ویلا ہی نور والا ہو گیا میری ملت نوجوانوں اللہ نے اپنے یار نو اس ویلے بھیجیا سیدہ آمینہ فرما دیا کہ اس رات دیوار کعبہ شکستہ ہو گئی حضور دے دادا جی اپنے پترانوں لے کے دیوار کعبہ بنان گئے تے آپ فرما دیا میں گھر وچ کلی سا کلی تو مراد اے نہیں کہ حضور دے دادا جی کلے چھڑ کے نہیں بھائی گھر کھڑا تے کعبے تو دور ہے آج بھی جنہ زیارت کی تھی انہوں نے پتہ صفا مروہ والے دروازے چکا بے چو نکلیے تے سامنے تے اگارے جتھے حضور دی ولادت ہوئی انج کہہ لو ادھر بیت اللہ تے او عبداللہ ادھر عبداللہ دا گھر تے آ بیت اللہ بالکل قریب دے ہے کعبے دا سیدہ آمینہ فرما دیا رات دا او پہر آیا نا کہ رات جا رہی تے دن آ رہا میں انج لگا جو بچے دی ولادت دا ویلا ہو گئے اس تو پچھلے واقعات سناندہ میں کئی گھنٹے درکار سن اے بیلی جماعتی بھائی میرے کانے چکا رہے سن حضرت صاحب 2 گھنٹے تقریر کریا جے پنجابی چکا توڑا سن کے اترا نکل گیا کہ آسی صاحب ہورے فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان چھاڑ دے ماں کہ بندے پھر بھی متھے لگنا ہوں گا میں بس اونی تقریر کرنی جنی تو انہوں حضم ہو جائے میں تو انہوں میلاد بھی سنانا ہے انشاءاللہ تو انہوں میں علی پور سیدہ بھی تصور و تخیل جو چلے کے جانا ہے انشاءاللہ اچھا سبحان اللہ فرما میں تو انہوں جلدی میلاد سنا ماں بھائی سیدہ آمینہ فرما دیا میں نے لگا بچے دیوں گا ویلا ہوں گیا روکی عرض کر دیا نہیں یا اللہ دنیا بھی آمیں عورت بھی آمیں بچے دی والا تو پہلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا نہیں یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا چانک میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 چلمبے کر دیا عورتیں اندر آ گئی میں پوچھنیا نہیں کون سارے تو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں آپ فرما دیا پھر 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا ایسا نور چمکیا فرما دیا بیٹھی میں مکے چاہتا میں او سامنے ملک شام دے محل نظری آگئے مولانا روم فرماتے ہیں حضور ایک دن جنازہ پڑھا کے گھر آئے مدینے اما عائشہ صدیقہ نا نبی پاک دے کپڑے اندر جوڑا پکڑ کے نا تے کمرے دے دروازے چ کھڑیاں حضور آئے تے عرض کی تھی یا رسول اللہ کپڑے چینج فرما لو حضور نے فرمایا عائشہ کیوں عرض کی تھی یا رسول اللہ دیکھو نا باہر کتنی بارش ہو رہی تو تسی باہروں تشریف لے آئے تے کپڑے مبارک گلے ہو گئے حضور بار بے کے فرمایا عائشہ کتھے بارش تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اور بھی حوالہ بولو کہ تقریر میں پھر بھی کر کے جانی اگلے سال میں نے یاد کرایا میں بندے سبحان اللہ کہنے لی نال لے آماں آج تسا نہیں بولنا تے میں بندے اچھا بولو سبحان اللہ نبی پاک نے فرمایا عائشہ کتنے بارش عرض کی تھی یا رسول اللہ او سینے او ویڑج پیو دی حضور نے مسکرا کے فرمایا عائشہ سر تے کی لے آئی عرض کی تھی یا رسول اللہ میرا دوپٹہ نہیں سے بے ملدا تے میں توڑا تحمد مبارک سر تے لے لے حضور نے فرمایا عائشہ سر تے تحمد رسول دا لے آئی اللہ تیرے پردے ہٹا دیتے نے یہ بارش ویڑج نہیں پی ہوندی ملک شام وچ پی ہوندی ہے
او بوانے والے ہو اما عائشہ سر تے تحمد رسول دا لے لن تے مدینے بہ کے شام ویکھن ماں گودی چ نبی نو لے لے تے مکے بہ کے شام ویکھے تے مینوں سچی دسو جدا تحمد ہے تے جڑا گودی چ او مدینے بہ کے تے جامع آباد والیاں دا میلاد نہیں ویکھ سکدا ماں نو بکھا کے دسیا کہ میں امتیاں نو بھی ویکھنا تے میں نو بکھا بھی سکدا گرامی قدر حضرات سیدہ آمینہ فرما دیا پھر میں دیکھے آؤں دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا جنہوں لگ دینا سارا سویرا میرے کملی والے دا او بندہ کھڑا کرے جڑا میلاد مناون آیا بھائی ایتھے یاد رکھو میں ویکھنا کنہ نہیں کھڑا کیتا بلا دو میں ہاتھ کھڑے کرو اچھا ایتھے ہاتھ رکھ کے میری گل سنو جنہ نہیں کھڑا کیتا پھر وہ بھی کرن گے ایک باری اکھ بند کر کے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو بہانے والے ہو آ جڑا تواڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا جو سویرا ہے ہی کملی والے دا انہیں مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا ہاتھاں تے بازواں تے جھنڈے بنا کے میلادی بن جاؤ مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا یہ سویرا ہو گیا پئی آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہتے ہیں آ گیا سونا سویرا ہو ادھر نبی پاک ماں دی گودی جائے امام ابن ہشام نے لکھیا کہ حضور دی امی نے نا ایک چھوٹی جی بچی نو بلا کے فرمایا دوڑ کے آ تے دادا جی نو بلا کے لے آ حضور دے دادا جی کعبے دا طواف کر رہے تھے بچی کہنے لگی بابا جی جلدی آئیو اللہ نے بڑا سونا پترا دیتا ہے بھوانے والے ہو بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 تے سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے تے او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے ہوئے دادے نو کھمیں دے چاہ چڑے ہوں گے حضور دے دادا جی میں ایت نہیں کہندہ دوڑ دے آئے کیونکہ عرب دے سردار سننا دوڑنا انہ دی وجہ حد خلاف سی بس تیز قدم چل دے آئے آپ فرماتے نے میں دروازے چاہیا تے اندر داخل ہومن لگا تے غائب تو کسی نے میرے سینے تے دھکا ماریا حضرت عبدالمطلب جویخ کے فرماتے نے دھکے نہ مارو میرا پوترا آیا میں ویکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آوازیں جم ویکھیا جے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن حضور دے دادا جی اندر آئے نا تے آکے سیدہ آمینہ دے متھے تے پیار کر کے فرمایا آمینہ بیٹی لے آ میرا پتر میری گودی چلے دے اس ویلے ماں نے کملی والا دادے دی گودی چ رکھیا تے چھم انج اترو کہ میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرتے نے انج ماں پہ ڈوبے دادا جی متھے تے پیار کر کے فرماتے ہیں آمینہ اللہ تینوں ایڈا سونا لال دیتا بیٹی رونی کیوں ہے بیٹی کیوں رونی ہے عرض کر دیا بابا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی ترگے میں دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی ندری آوے
بند دیتی جدی یاراں رو کے کہن لگیاں بابا رونیوں میرا پتر جم دیا یتیم ہے رونیاں ابو ابو کنوں آکھے گا کدے سینے تے سویا کرے گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا کدیاں مٹھیاں گلاں کون سنے گا ان کھلونے کون لے کے دے گا ان سیراں کون کرے گا سید عالم دے دادا جی بھی رون لگے پہ آواز آئی علم یجد کا یتیم فآوا اللہ نے فرمایا آمین روئینو ایدی یتیمی نسارے میں دیواں گا اے محبوب ساڑا ہے اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلا دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختان ٹور دیواں گا اے دا مٹھیاں گلان جی کرے گا پتھران تو کلمے پڑھا دیواں گا اے دا کھڑن جی کرے گا جانا کھڑونا بنا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشہ سے بلا سیر نو دل کرے گا میں اپنے عرشہ سے بلا رہا کوئی مطلب نہیں کوئی پاؤں گے سر برسو کرنے علم یجد کا یتیم فآوا فرمایا ویکھی آمنہ میں دی یتیمینوں کیسے سہارے دیوانا میری ملت دے نوجوانوں دو ہستیاں ایسیاں نے تذکرہ نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی ایک سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ تے ایک حضرت امہ حلیمہ سرکار رضی اللہ تعالی عنہ لے چلا امہ حلیمہ دے دروازے پہ میں صحیح الحمدللہ ہر سال امہ حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا تے میرے جتنے بچے جاندے نے میں کہنا پتر تھے لمبے لمبے سانس لیا کرو تھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے میں کہنا نہ پتھرانو غور نہ بیکھیا کرو ہو رہے کسے پتھر تے حضور دی نکاح پئی ہوئے ساڑی نکاح یا اس پتھر تے پہ جاؤ ہو رہے کسے پتھر نے حضور نو بیکھیا ہوئے اسی وہ پتھر ہی بیکھا جنہ اکھیاں نے دل پر ڈٹھا اسا او اکھیاں تک لینا تے آج بھی واقعی میرے نبی دے سانساں دی خوشبو ہے محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس جو فرماتے ہیں کہ امہ حلیمہ دے علاقے چھ قحط پہ گیا تے کھامن لکمہ نہیں ملتا بارش نہیں ہو رہی لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے امہ حلیمہ دے گھر فرما دیا کہ پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا میری اونٹنی اللہ ٹوٹ گئی یہ بھی مصیبت اونٹنی نو اللہ نے بچہ دیتا انہوں دودھ نہیں پلا سکتی کیونکہ طاقت نہیں آپ فرما دیا کہ بچہ بھوکا نال مر گیا اونٹنی نے پریشان رہنا یہ بھی پریشانی فرما دیا میرا خامد حارث بیمار ہو گیا یہ بھی پریشانی فرما دیا انہاں دن چی اللہ منوں بھی پتر دے دیتا یہ پریشانی کہ میں آپ کچھ نہیں کھان دیا انہوں دودھ کی میں پلاما فرما دیا پے در پے مصیبتہ میرے تے نازل ہو رہی ہیں پر امہ حلیمہ چ ایک وصف یہ بھی سی کہ آپ جدر جان دیا نا ہر ویلے ایک کی جملہ بول دیا تے کہہ دیا ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے بے ربا تیرا شکر ہے علامہ صفوری فرما دینے کہ رات امہ حلیمہ فرما دیا میں لیٹ گئی تے میں سوں گی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جب بابا خواب آئے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا امہ فرما دیا میں خواب پیچھے پیچھے گئی بابا ایک دودھ دی نہر تے لے گیا تے بابے نے ایک پیالہ بھر کے نا تے میں نے دودھ دا پلایا آپ فرما دیا میں ایک ہی گھٹ پیتا تے میری بھوک بھی موک گئی تے دکھ بھی موک گئی امہ حلیمہ خواب جب بابے نے حیرت نہ پوچھ دیا وے بابا تو کون ہے بابا کہنے لگا میں تیرا شکر ہاں میں تیرا شکر ہاں جڑا غریبی چ رب دا کرنی ہے لئن شکرتم لازیدنکم اللہ فرماتا جڑا شکر زیادہ کرے میں اودیاں نعمتاں زیادہ کر دینا نا شکر کو اللہ نعمتاں واپس لے لیندا جڑا شکر ادا کرے رب اودے تے نعمتاں دا نزول فرما دے اما حلیمہ فرما دیا بابا مینوں کہن لگا صبح اٹھے نا تے برکتاں لینیاں ہوواں تے مکے آ جاؤ امہ حلیمہ فرما دیا میں صبح اٹھ کے اپنے شوہر حارث نے مشورہ کیتا کہ تائیاں مکے تو بچے لیمن جا رہی ہیں تے اجازت ہوئے تے اس باری میں بھی جاما وہ کہنے لگا میں بھی تیرے نال نہ چلنا
کیوں مکے آندے سن دائیاں کی کر دیا سن کردار کی سی تے بڑی لمبی بحث ہے پھر کدے عرض کراں گا اسائیں تشریف فرما دے میں جلدی جلدی موضوع نو سمیٹنا ہے اما حلیمہ فرما دیا 9 میرے قبیلے دیا عورتاں مکے ول ٹریاں تے میں میرا شوہر فرما دیا ایک بیٹا شیر خار دودھ پیندا بیٹا عبداللہ ایک اونٹنی ایک گدی جدے تے میں سامان رکھیا اسی 5 روح گھروں نکلے آپ فرما دیا میری اونٹنی دی لت ٹوٹن دی وجہ تو اسی بار بار پیچھے رہ جانے میری سہیلیاں مینوں ملاندیاں پھر پیچھے اور رک دیاں ملاندیاں پھر میں پیچھے او پھر رک دیاں پھر ملاندیاں میں پیچھے آخر او اکتا کے مینوں چھوڑ کے چلیاں گئیاں اما فرما دیا میں اتنا پیچھے رہ گئی کہ او امیران دے بچے لے کے مکے چو باہر نکل رہی ہیں تے میں مکے داخل ہو رہی محدث ابن جودی رحمت اللہ علیہ فرماتے نے رواج ایسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں جنہوں دائی دی ضرورت ہوندی او کعبے چو آکے لے جاندے اما فرما دیا جدو میں کعبے پہنچی او ادھی رات دا ویلا سی کعبے چ بندہ پرندہ کوئی نہیں اندھیرا بھی گئے اما حلیمہ ایک تے سفر دی تھکی ماندی آئی تے ادھی رات ویلے پہنچی تے اتھے ہے ہی کوئی نہیں امیران دے بچے لے کے بھی دوسری دائیاں ٹوٹ گیا اما حلیمہ دا دل ٹوٹ گیا کعبے دے حرم دے دروازے تے کھلو کے نہ کعبے ول ویکھ کے کہندی ہے ایک اونج ماڑا بنایا ہی تے مقدر بھی ماڑا ہی بنایا مقدر بھی ماڑے بنائے اما حلیمہ روندی آ کے نہ کعبے دے دروازے دا پردہ پکڑے تے رون لگ تے اما شکایتاں کر رہی ابھی رات ویلے رو کے کہن لگی وے کعبے والے بڑی دوروں آئی بڑی دکھی آئی عرض کر دیا نے میرے علاقے قید پہ گیا کھان لکوانی میرے نال میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی کعبے والے میری اونٹنی دا بچہ بھی مر گیا میرا خامد بھی بیمار ہے میرے بچے نے آج بڑے دن گزرے دودھ بھی نہیں پیتا کمالی ماں کعبے دا پردہ پھڑ کے رہی جا رہی ہوں کہن لگیاں کعبے والے بڑی دوروں آئی میرے بس آن کر میرے جن غریب کوئی نہیں کعبے دی آواز آئی رونا تیرے جن امی غریب کوئی نہیں او آ گیا دے جن امیر کوئی نہیں اما جھولی پھیلا کے کہنے لگی کعبے والے آؤ پوتا نہیں منگدی تیری جھولی جے کر رحمت دا قطرہ پاؤں دے کعبے دی آواز آئی رونا تو تے رحمت دا قطرہ پہ منگنی ہے اساں دو جہاں دی رحمت نو دے کے اساں دو جہاں دی رحمت تیرے جو کی رکھی ہوئی ہے اما کہندی ہے مینوں نہیں سی پتہ میری دعا ایڈی جلدی قبول ہو جانی میں جب رواں پئی تے کعبے تے نا حرم دے دروازے چ پچھو آواز آئی کوئی دائی ہے سبحان اللہ خلاف معمول اج کوئی ادھی رات ویلے دائی لینا اما جب مڑ کے ویکھیا تے ایک بڑا سونا جب بابا دروازے چ کھڑا دوڑ کے گئی غریب سی نا دوڑ کے گئی تے جا کے کہندی جی میں دائی ہاں بابا جی کہنے لگے تیرا نام کی ہے آکھیا جی حلیمہ تے بابا جی کہنے لگے تیرا قبیلہ کیڑا ہے جی او بنو سعد وچوں آئی ہاں تے بابا جی مسکرا پے بابا جی مسکرا پے حلیمہ فرما دیا میں بابا ہنسیا کیوں ہے تیرے ماتھے دا میرا آپ ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرا لباس ویکھاں مکے دا چودھری لگنا ہے تیری شکل دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے بابا جی کہن لگے بی بی میرا نام عبدالمطلب ہے میں کعبے دا متولی عرب دا سردار میں ہنسیا نہیں تیرے مقدرہ تے ناد پیا کرنا اج دن راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے چ آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ آندیا او دی گودی جے میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا او دی کلی کچی تے ایمان ہو گئی اما حلیمہ مڑ کے کعبے وال ویکھیا ہاتھ جوڑ کے کہندی معاف کرے آجے مینوں غلطی لگ گئی تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے ہونا سبحان اللہ میں جب مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پے بھی گئی ہوں اما حلیمہ حضور دے دادا جی نے کہندی چلیے آپ فرماتے نے آجا حلیمہ میرے پیچھے پیچھے فرما دیا بابا جی مکے دی گلی چ جا رہے میں پیچھے پیچھے تے میں پہ سوچا مکے دے سرداراں دا پتر ہے کہاں گی انے پیسے لینے نے پھر پال کے دیواں گی انیاں بکریاں بھی دیو انے جوڑے لواں گی انہیں دانے لواں گی انہیں تحائف لواں گی اتنے پیسے لواں گی پھر پالا گی فرماتی ہیں دلیلہ کر دی حضور دا گھر آ گیا دادا جی اندر تے میں باہر کھڑی
تھوڑی دیر بعد سیدہ آمینہ دی آواز آئی، حلیمہ اندر آجا۔ اما حلیمہ فرما دیا میں اندر گئی تے بیکھا بیڑا نورو نالا نور ہے، بیڑا نورو نالا نور ہے۔ فرما دیا میں نو خیال آیا او کتے وے جی دلی میں آئی ہوں۔ فرما دیا میں نگاہ دوڑا کے بیکھے ہو کمرے دی نکت نبی کریم دا جھولا پیا جھول دائے۔ علامہ سیوطی فرما دینے آپ ہی پیا جھول دائے۔ اما فرما دیا میں بیکھے حیران رہ گی کمرے چ جتنا نور ہے سارا پنگھوڑے چپیا نکل دائے۔ فرما دیا میں نو خیال آیا نی حلیمہ نی جی دے بیڑے دا آحال ہے او دے چہرے دا کی آل ہوئے گا۔ میں تل طرح دی روایت پڑھی کہ نبی پاک رسول نیند فرما رہے سن سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی حضور دے رخ انور پہ۔ اما حلیمہ فرما دیا میں کسے بل نہیں بیکھیا میں سیدھی پنگوڑے والی ٹر پہ۔ آپ فرما دیا میں اس طرح کر کے اپنا گھٹنا لگا کے نا گھوڑا لگا کے تے پنگوڑا روک کے تے حضور نے اٹھایا نا۔ فرما دیا ہن کپڑے چ نور دیاں لاٹاں نکلیاں تے میرا دل ڈولے تے ہاتھ کم دے نہیں حلیمہ خبرے کننا کو سونا ہوئے کننا کو سونا ہوئے۔ اما فرما دیا میں اپنے کم دے ہاتھاں نال اس طرح کر کے جد رخ مصطفیٰ تو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی۔ ایڈا سونا بھائی ایڈا سونا۔ اما حلیمہ فرما دیا پھر میں بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ وہ دکھا کے بھبن وہ سناؤ کے سسن مورا پھونک دیا سب تن من دن۔ اچھا جی وہ بھی لے کے انہیں بادام بھی لے کے انہیں انشاءاللہ۔ اما حلیمہ نے کی ویکھیا اتنا ہندی دا شعر پڑھے نا ہونے دا ترجمہ پنجابی چ میاں محمد بخش کو کروائیے۔ اما حلیمہ فرما دیا میں ویکھیا کالے کنڈل بھئی کالے کنڈل اے زلف مہید چال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا۔ اما حلیمہ نبی پاک نو گودی جو کہتے لوریاں دین لگ پئی۔ سیدہ آمینہ بے کے فرما دیا نی حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہی۔ او حلیمہ جڑی گلی جو سوچ دیا رہی میں انہیں کپڑے لینے جوڑے لینے پیسے لینے تحفے لینے جدو سیدہ آمینہ فرما دیا نی حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہی متھا چم کے رو کے فرما دیا آمینہ ہن میں کی لینا۔ سرکار نو بے کے کہن دیا جنو رب اے دے دے بے انہیں رب تو اور کی لانا ہے انہیں کی لانا جنو سونا ہی لب جاؤے بھئی جنو کملی والے مل جائے انہیں کی لانا ہے۔ بس اما حلیمہ پھر حضور دے کر 3 دن رہیاں 3 دن بچہ سیدہ آمینہ نے سارے موجزے سنائے جڑے حضور دے آمد تو پہلے بیکھے۔ اما کہن دیا دل کرے کیڑا ویلا ہوئے تے سونے نو گھاری لے جاواں بیٹا تھوڑا جنا سپیکرہ کو لے کر تسی بھی تھوڑا جنا سپیکر میرا آزاد کر دیو نہ تے کرے میرے تھوڑی جی سہولت ہو جائے بھائی تھوڑی جی۔ اما حلیمہ بس پھر حضور نو جدو لے کے نکلیاں نا کیویں نکلی کیویں گئی کی ہویا اے تے بڑی لمبی گل ہونی لو میں تانوں نہ ہن چند آخری لطف دیاں گلاں نبی پاک دے میلاد دے حوالے نہ سناواں پھر امیر ملت دی بارگاہ چ چلیے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ پھر یار۔ اما حلیمہ حضور نے جدو گھر لے کے گئیاں تے ویکھیا نا او ککھاں دی کلی سامنے نظر آئی تے ہن حلیمہ کلی نو ویکھے کدے
سرکار نے ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ. اما حلیمہ کلی وال ویکھے کدے حضور وال تے رو کے نا اتھرو حضور دے چہرے تے ڈگ رہے تے اما حلیمہ رو کے کہندی تینوں کتھے لے کے جاواں وے عرشاں دے پرونیاں تے رو کے آسمان وال ویکھ کے کہندی کدے مینوں بھی امیر بنا دو نا ایڈے سونے نو کسے سونی جگہ بٹھاندی. اتھرو حضور دے چہرے انور تے ڈگے میرے نبی اکھ کھول کے نا پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے. اکھاں چی اماں نو پوچھے اماں روئی کیوں؟ آکھیا وے سونے ہم ماڑی جو ہوئی. آکھیا پھر رونا تو ماڑی ہیں تے میں آیا ہی ماڑے آلئی ہاں. آکھیا سونے تینوں کتھے بٹھاواں؟ آکھیا اماں میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا او سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا ہاں. تو ایک واری کلی چ لے جا پھر عرشاں دے فرشتے تیری کلی دا طواف کرن آیا کرن گے. اما حلیمہ گھر لے گئی ان لوریاں دے رہی. آدھا حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ سرور القلوب بذکر المحبوب اچ فرما دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا ہمسائی وہ اما حلیمہ دی سکی پہن سی. انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ. اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ. ایک دن حضرت خولہ سعدیہ اما حلیمہ کو لا کے کہنے لگی نہیں پہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں. اما حلیمہ فرما دیا کہ میں کہنے لگی تیرے کو تینے پیسے نہیں سانوں دے کہ رات نو دیوے چا تیلی پا کے بال لویں جس دن دا مکی ہوئی ہیں ساری رات دیوہ بالی رکھنی ہے. اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا محمد آیا میں تے دیوہ بال نہ چھڑ دیتا ہے. اتا سراج منیراد چہرے دا نورے. اما حلیمہ کل 7 بکریاں سن. کنیاں بھائی سارے بولو کتنیاں؟ 7 بکریاں سن تے دودھ ایک نشی دین دی. حضور آئے 700 بکریاں ہو گئیاں. پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہاں دے چھڑ دیئے کہ اما حلیمہ دے برتن ختم ہو جاندے بکری چو دودھ نہیں مکدا. امام ابن ہشام نے لکھیا کہ آن گوار دیاں عورتاں اپنے بچہ نہ مار کے کہندیاں وے بکریاں اوتھے چارے کرو جتے حلیمہ دیاں چار دیاں نے. بچے رو رو کے کہندے نے اوتھے ہی چارنے ہاں پر تواڈیاں بکریاں میں چار رہا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے. اینی امیر ہو گئی اما حلیمہ اینی امیر ہو گئی. میں جدو گیا نا تے او دیکھا اما حلیمہ دے گھر دے قریب ایک کنواں سی 2-4 سال ہوئے انہاں ختم کر دیتا. او کنواں سی جتھے نبی پاک بکریاں نو نا پانی بھی پلاندے سن. ایک دن او 9 سہیلیاں جڑیاں مکے تو بچے لے کے آئیاں نا کٹھیاں ہو کے اما حلیمہ کو لائیاں تے کہنے لگی حلیمہ آ جڑے بچے اسی لے کے آئیاں اے پیشاب کر دیندے نے تے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے بستر دھون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں بھی کر لینیاں کٹھیاں ہو کے تے تو کدے نہیں آئی. اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی. مینوں کدے لوڑ ہی نہیں پئی. یہ کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی سادے بھی مکی تیرا بھی عربی سادے بھی عربی نے. اما حلیمہ فرما دیا نہیں تو آدے بھی مکی میرا بھی مکی تو آدے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آدے میرے برگے نہیں میرا تو آدے برگا نہیں. کہنے لگی حلیمہ فرق کی ہے فرما دیا تو آدے پاک کپڑے پلید کر دیں دے نے میرا محمد پلیتا نوی پاک کر دیں محمد پلیتا نو پاک کر دیندہ بھائی یزکی ہم دیاں چانا لے کے اے مزکی بن کے سینے کے دل پاک کر دیندہ. اما حلیمہ نے پھر عجیب ہی منظر ویکھے فرما دیا ایک دن پگوڑا نا میں دیوار نہ لگا کے نا تے گھر دا کام پہ کراں اچانک میری نگاہ اٹھی تے میں گھبرا گئی. دیوار اس طرح کر کے نا اس طرح پنگوڑے دے اوپر ڈگن لگی. اما کہندی میرا تے کلیجہ کم گیا. میں دوڑ کے جا کے نا پنگوڑا انج پکڑ کے کسیٹ کے پیچھے کیتا تے دیوار سدھی ہو گئی. تے دیوار دے بچوں آواز آئی میں کوئی ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا میں تے سایہ کرن لگی سا. اما حلیمہ فرما دیا شام دا ویلا میں نبی پاک نو گودے چ لے کے بیٹھی تے سامنے چونکویں رات دا چن پیا چمکے تے اما حلیمہ نہ ہن کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے. صدقے جاں تواڈی سبحان اللہ پی گئے سارے دی صاحب ہیں. کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو بھئی چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے
کدے ویکھے سرکار او کدے ویکھے چن ویلے تے کدے ویکھے سرکار نو بکریاں چر کے آئیاں شام نو 700 بکریاں ایک بڑی سونے جی بکری سفید رنگ دی جدے چ کالا وال ہی کوئی نہیں بڑی نازک جی بکری اما حلیمہ نے ویکھیا تے پسند آئی تے اما حلیمہ فرماتی شیما بڑی بیٹی اصل نام سی خضافہ بنت حارث اما حلیمہ پیار نہ شیما کہندی حضور دی باجی لوریاں دیندی میرے نبی نو گرمیاں دی دوپہر ویلے نبی پاک نے سو جانا تے شیما نے اچھی اچھی بولنا اما حلیمہ ڈانٹ کے کہنا ہولی بول تیرا ویر محمد ستا ہے تے کہنا اے دلی تے اچھا بولنی ہے او جلدی سو گیا میں اٹھے تے میرا دل نہیں لگدا میں لوریاں دے او شیما نو بلایا شیما آئی چھوٹی بیٹی انیسہ وہ بھی آگئی چھوٹا بیٹا عبداللہ آگے سارے بچے اپنے حارس نو شوہر نو بلا لیا بلا کے فرما دیا او جڑی بکری ہے نا او اے میرے محمد دی بکری اینو کوئی نہ مارے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا آ فرما دیا جدو میں او بکری لائی نہ سونے دے نامے او دے تے نخرے ویکھن والے او تے نازی ویکھن والے او ساری بکریاں دی چودھری بن گئی آ فرما دیا انہیں ایویں پیا خوش رہنا آ فرما دیا ایک شام میں سرکار نو گودی چ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے او بکری آئی سجدہ کر کے نا تے انہوں مانسی میں سونے دیا حضور دے قدم چومن لگی اما حلیمہ فرما دیا میں ڈر گئی ماں سا نا کہ کدھر جانور میرے بچے نو نقصان نہ دے وے فرما دیا میں بکری نو دھکا مار کے کیا جا نہیں تے بکری ڈگ پئی تے اٹھ کے باڑے بال ٹر پئی تے نالے ٹر دی جاوے نالے مڑ مڑ کے دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڈا بھی رسول انی رسول اللہ الیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا او سارے دا رسول ہے نا بھائی سارے دا ہی رسول ہے اما حلیمہ لو آخری گل میلاد دی سن لو پھر متا نو حضور امیر ملت ایک دو بات سنا کے پھر اجازت چاہواں نوجوانوں اے عام بچہ جنہ ایک سال چ وددا ہے نا حضور ایک مہینے چوں نہ ود دے سن اتنے سبحان اللہ کہہ نہیں سکتے 3 مہینے دی عمر سی جدو نبی پاک چیزاں پکڑ کے ٹرنا شروع ہو گئے 6 مہینے دی عمر سی جدو نبی پاک دوڑ دے سن اور 9 مہینے دی عمر مبارک سی جدو نبی کریم علیہ السلام تیر اندازی کر دے سن اے ساڈا بچہ 9 سال دا ہو جائے نا تے ماما لیا کے کہندی شاہ جی اینو دم کریو اینو ہوش نہیں آوندی ایتھے 9 سال دے نو ہوش نہیں آوندی کملی والا تیری ہوش تو صدقے اما حلیمہ نہ 3 مہینے دی عمر سی نبی پاک دی جدو آپ فرما دیا میں گھر دا کام پی کراں تے اچانک میری نگاہ اٹھی تے میں ویکھیا حضور نے ایک ہاتھ زمین تے ایک دیوار نہ لگائے تے اٹھ کے کھڑے ہو رہے اما کہندی میں ڈر گئی کدھر ڈگ نہ جاون فرما دیا میں دوڑ کے قریب ہوئی تو دور ٹر پے میری ماما بہنا بیٹھیاں نے تسی گھر جاؤ گے نا تے اپنی اپنی امی کو لے جا کے پوچھو امی جدو میں پہلے دن ٹریا سا تے کی ہویا سی اما پھر متھا چوم کے آکھے گی جدو پتر ٹر دے نے نا اور جدو پہلے دن بول دے نے نا تے ماما مرونڈے بن دیاں سن او ماما تاریخ لکھ کے اج بھی رکھ لیندیاں ماما اپنی ماں نو فون کر کے دسدی اج میرا پپو بولیا تے میرا مٹھو بولیا او یار تیرے ویڑے پپو مٹھو بولے تے ٹرے تے تینوں سونا لگے تے بیڑا حلیمہ دا ہوے ٹردا کملی والا ہوے اما حلیمہ نے خبریں کیویں دے چاہ چڑھے دوڑ کے حضور نے اٹھا کے نا تے اما حلیمہ ایک عربی دی لوری سنائی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف چیورا شریف دے عظیم خلفاء انہاں پنجابی جو لوری دا ترجمہ کیتا پڑھا جے آکھو سبحان اللہ نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو بن دی تے روند نہ مارو چا بولو سبحان اللہ او میں گل سنانا شاہ جی میں رحیم یار کھا گیا تے میں کہ روند نہ مارو او ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہندے ہو نہ ہمارا رون تے اونچا بولو سبحان اللہ اما حلیمہ متھا چوم کے فرما دیاں نے وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کرے وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کرے تے کھیڈ لے میری گود اندر تے
تو بار نہ کھیٹن جایا کرے متھا چم کے فرما دیاں نے بے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی بے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کائنات چ کوئی نہیں جڑا کہے میرے نال رسول اسے ایک کوئی علیمہ سی جڑی کہندی سی تو رس تے ویکھ پھر میں تینوں کیویں چم چم کے مناونی ہاں پھر آئے تے کدے اتھوں ہی ذکر شروع کران گے آؤ امیر ملت دی بارگاہ چ میں تانوں لے چلا بیلی جماعتی صاحب میرے کان وچ کہن لگے اج ساڈے بیلیاں نوں دس کے جاؤ امیر ملت ہن کی او تے اتنی بڑی شخصیت ہے میں انہاں دی عظمتاں انہاں دی شان جی میں انشاءاللہ ضرور حاضر ہو سکوں امیر ملت علی پور سیدہ میرے سیالکوٹ دا گوان بلکہ اسی انہاں دے گوان کیتا چورا شریف حاضری ہوئی نا نہ اختصار نہ چند باتاں بس سنانیاں تو انہاں دے ادب دیاں یاد رکھیو بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی باوج ادب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی جیڑا منزل تے پہنچے ادب نہ لی پہنچے حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت جتنی دیر چورا شریف دی بستی چ رہندے سن اپنے پاؤں چ جُتی نہیں سن پہن جاندے میں کتابہ دے اندر پڑھیا کہ آپ جدو علی پور شریف تو عرس مبارک تے چورا شریف جاندے سن نا تے مریداں نوں فرماندے سن خالی بوریاں لے کے جائیو مریداں نے خالی بوریاں کندھے تے رکھنیاں جانیاں چورا شریف جدو عرس مبارک ختم ہو جانا تے او جڑے چورا شریف دی روٹی دے چورے ہوندے سن نا چورے دے چورے او زمین تے پے ہونے تے پیر جماعت علی شاہ صاحب نے مریداں نوں فرمانا او جڑی روٹی دے چورے نے نا چورے دے چورے اے بوریاں چ بھر لو او مریداں نے بوریاں چ بھر لینے ایک دن آپ چورے میں بھر دے بوریاں وچ تے حضور بابا جی سرکار قریب تو گزرے فرماتے نے جماعت علی یہ کیا کرنا ہے عرض کیتی حضور چورے دے چورے کٹھے کر کے علی پور لے جانا اوتھے جدوں عرس مناواں نا تے میں اپنے لنگر وچ اے روٹیاں چورے دیاں پیس کے پا لینا حضور میرا لنگر کدے گھٹیا ہی نہیں تے سارا سال بھی اسی کھانے ہاں حضور برکت ہو جاندی بابا جی فرمان لگے ادھر آ میرے سینے لگا کے فرمان لگے تو محمد دے فقیر دا نوکر ہے فقیر محمد دا نوکر ہے آپ فرماتے نے جا جماعت علی شاہ قیامت تک جڑا تیرے بوئے در لنگر کھاوے گا دی بھوک بھی مک جائے گی تے دکھ بھی مک جائے گی پیر جماعت علی شاہ صاحب اور آج بھی علی پور سیدان دے سارے پیرانے اعظام چورا شریف تے تاجدار چورا شریف دے ادب احترام تے پیار اونجی کر دیں حضور میں اپنے شاہ کے کامل حضور یوسف المسائل میری جان میرے ایمان تے میرے دنیا قبر و حشر اندر ہر چیز دے مالک اور نگہبان میرے حضور یوسف المشائخ حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب گیلانی چوراہی رحمت اللہ علیہ آپ دے لبا چسریا فرماتے ہیں میں چھوٹا سا جدو حضرت پیر سید علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ میں چورا شریف دی گلی چ پھردیاں ویکھیا تے آپ فرماتے ہیں میں عرض کیتی حضور کدوں آئے ہو تے آپ فرماتے ہیں مینوں 19 دن ہو گئے نے چورا شریف آیا تے اجے سرکار دی زیارت نہیں ہوئی تے میں چورا شریف دی گلیاں چ پھری جا رہا میں بابے دی گلیاں چ پھری جا رہا اج زیارت دی اجازت نہیں ہوئی اج ملاقات نہیں ہوئی 19 دن ہو گئے تے اج مرید آواں نا پیراں دے دروازے تے پہلے فون کر کے ہوندے نے بابا جی میں آ رہا تے میرا ٹائم ذرا مخصوص رکھیا جے تے میرے کول ٹائم تھوڑے میں واپس بھی جانا ہے نا پر انہاں دا ویکھو جڑے کھٹیاں کھٹ گئے کوئی ورلیاں موتی لے تریاں او کوئی ورلیاں موتی لے تریاں انہاں دا ادب ویکھو کیویں ادب کر دے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ امیر ملت رحمت اللہ علیہ گھر بیٹھے تے ارادہ بنیا میں چورا شریف پیراں دی زیارت ہی نہ کراواں ٹرن لگے تے اما جی روٹیاں پہ پکاندے سن سیدزادی تے عرض کیتی امی اجازت ہوے تے چورا شریف پیراں نوں ویلاواں تسی بھی بیٹھے ہو اپنی اولاداں نوں ماواں بہناں بیٹیاں نوں بھی کہاں گا اپنی اولاداں نوں پیر خانے بھیجیا کرو اج دے اس پرفتن دور دے اندر ایمان انہاں دے سلامت ہے جڑے کسے ولی دے ہاتھ وچ ہاتھ دتی بیٹھے ورنہ تساں ویکھیا ایمان ڈول گئے نے لوکاں دے عقائد ڈول گئے نے لوکاں دے
یاد رکھیو دنیا دا اے جڑا تسا پنڈ پہرے دار رکھیا ہوندا نا وہ تواڈے مال دی حفاظت کردا، مرشد ایمان دی حفاظت کردا۔ اپنے ایمان دا کو پہرے دار بیٹھا ہو، اگر اپنے ایمان کے عقائد بچانا چاہتے ہو تو اپنی اولاداں نو پیر خانے لے کے جایا کرو۔ صوفیات اہل تصوف فرماندے نے 40 دن دے اندر اندر جڑا مرشد دی زیارت کردا رہے انہوں دنیا قبر و حشر کوئی غم نہیں آ سکتا۔ تے جے آ جائے تو مرشد نو پوچھ سکدا سرکار میں دید کر کے گیا سا میرے تے دکھ کیوں آئی؟ کم از کم 40 دن چ ایک باری مرشد خانے دی زیارت ضرور کریا کرو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے امی نو عرض کی تھی امی اجازت ہوئے تو چورا شریف پیرہ نو میلا ماں سیدزادی روٹیاں بھی پکاوے تے ماں جی نے فرمایا شاہ جی روٹی کھا کے جائیو۔ عرض کی تھی اماں جی سفر بڑا دراڈا ہے تے اجازت ہوئے تے کدھر راہ چ نہ کھا لواں۔ امی نے اجازت دی تھی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے۔ کتھے علی پور سیدہ ناروبال ضلع سیالکوٹ ضلع کدھر ساڈا مسرول دا علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف۔ جنہ چورا شریف دی زیارت کی انہوں نے پتا، جنہ نہیں پتا مرد کر دے چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے، اس علاقے دی زبان جو کسی کہندے نے، وہ کسی بابے چورے والے دی کرامت ہے کہ پانی اس مقام تو نکلے کہ پتھری جو مخصوص جگہ تے اوتھے اج بھی بیمار پانی پی لوے تے اللہ شفا دے دے۔ کسی تے پہنچے نا حضور امیر ملت ادھروں حضور بابا جی سرکار فخر محمدی دا شہنشاہ تاجدار چورا شریف حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ بھی آگے۔ پیر تے مرید دی ملاقات کسی تے ہو گئی تے مرید نے مرشد دی قدم بوسی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگی ہے؟ عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے۔ بابا جی سرکار نے اپنی پگلی چ 2 گرم روٹیاں دے کے فرمایا جماعت علی روٹی کھا لیں۔ امیر ملت فرماتے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں، نالے خیال آیا تے چولہا کوئی نہیں تندور کوئی نہیں، بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے؟ فرمایا جماعت علی کی پیا سوچنا ہے؟ عرض کی دلا جے پالا میں سوچ رہا کہ گرم روٹیاں کتھوں آ گئیاں؟ فرمایا چپ کر کے کھائی جا، اے کدھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پکدیاں چھڈے آیا سے میں وہی جا کے لے وہی جا کے لے جا۔ گرامی قدر حضرات میاں صاحب فرماتے نے مالی باغ دی راکھی کردا، ہل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے۔ او میرے ملت دے نوجوانوں پیر جماعت علی شاہ صاحب اپنے مرشد خانے تے مرشد دا اتنا ادب کر دے سن کہ ایک دن نا او کسی دے تو بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرایا، جیڑی گھوڑی تے بابا جی سفر کر دے سن تے گھوڑی نو لے کے ٹورے جا رہے تے بابا جی دی نگاہ اٹھی، آپ ایک کے فرماتے نے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائیا تے آپ اپنے علاقے دی زبان چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نواندا والی بڑا ہے۔ اپنے علاقے دی زبان چ نا علی پور سیدہ دی فرمان لگے حضور میں نو گھوڑے نواندا والی بڑا ہے۔ بابا جی فرماتے نے ادھر میرے سینے لگا کے ایک کی نگاہ کی تھی تے ولایت دی ساری منزلاں طے کرا کے فرماتے نے تینو گھوڑے نواندا والے ماں نو ولی بناوندا والے، تینو گھوڑے بناوندا والے تے ماں نو ولی بناوندا والے۔ پھر او ولایت دا تاجدار بنایا، او تاجدار بنایا۔ لوگ فرد ملت ہوندے نے او امیر ملت، لوگ فرد ملت او امیر ملت۔ پانی ہے پاکستان ہے میری ملت دے نوجوانوں ابو العرب کیڑا القابات و سبب واسطے کرا۔ لوگ کہندے نے ختم نبوت دی بھی گل کر دیو، کر دیاں کردار دسا تانوں حضور بابا جی سرکار دے اس نوکر دا تے حضرت علی پور سیدہ دے تاجدار تے امیر ملت دا کردار میں تو ہانو ختم نبوت دے حوالے نال بھی جدوں غلام احمد قادیانی لعنتی مرزے نے نبوت تے ڈاکہ ماریا نا میرے نبی دی ختم نبوت تے ڈاکہ تے اس ویلے پتہ 2 بابے اٹھے، ایک پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار تے ایک علی پور سیدہ دا تاجدار۔ او مرزا غلام احمد قادیانی لاہور آیا تے گھر دے سامنے ڈیرے لالے بابے نے ڈیرے لالے، آپ نے فرمایا او ختم نبوت کانفرنس کریے۔ 40 روزہ کانفرنس کی تھی، لکھاں لوگ آئے۔ ایک ویلے خطاب پیر مہر علی شاہ صاحب دا تے ایک ویلے خطاب حضور امیر ملت دا۔ ایک دن آپ خطاب کر رہے تھے، آپ نے فرمایا مرزا قادیانی لعنتی روزانہ کوئی نہ کوئی پیشن گوئی کردا تے سچی ایک نہیں ہوندی۔ آپ نے فرمایا اساں کدے کیتیاں نہیں اج کرن لگے ہاں۔
آپ نے فرمایا لکھاں دا اجتماع سی حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے فرمایا سنو لوگو اج علی پور دا تاجدار امیر ملت پیر جماعت علی شاہ اے اعلان کر کے چلیا کہ اج مرزا قادیانی دی زندگی دی آخری رات ہے اج نے مر جانا ہے پیر جماعت علی شاہ امیر ملت نے جدو جملہ فرمایا اس ویلے پیر میر علی شاہ صاحب سیڑھیاں پہ چڑھ دے سٹیج سے آ رہے اچانک پیر میر علی شاہ سیڑھیاں اتر کے واپس ٹر پے امیر ملت دیکھ کے فرما دے شاہ جی مینوں کلیاں چھڈ کے ٹر چلے ہو حضرت پیر میر علی شاہ مڑ کے کہنے لگے شاہ جی میں شکار کرن آیا سا تساں پہلے ہی کر لیا ساڑھے باویاں دا شکار سی لانتے جماعت علی شاہ صاحب رحمت اللہ دی مرید نہیں سی پیار بڑا کر دی سی اپنے مرشد کامل نال ہر ویلے مرشد دا تصور گھر چ کھیر پکا رہے ہانڈی وچ نا مٹی دے برتن ہوندے سن تے کھیر پکا رہے شوہر قریب بیٹھا تے مائی جدو کھیر پکاوے نا تے وچ چمچا ہلاوے نا تے کھیر دا تے نالے ہر چمچے دے گیڑے تے پتہ کی آکھے پیر اوکھے ویلے کام آوندے نا اپنے شوہر نوں سنا سنا کے آکھے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے اونے چمچ دو نہ ہلایا تے ہانڈی دا پیندا ٹوٹ گیا کھیر ساری پر او چمچا ہلائی جاوے اندھیرے جو پتہ نہ لگا چمچا ہلائی جائے تے آکھے پیر اوکھے ویلے کام آوندے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے نوجوان جدو کھیر پکا کے انہیں ہانڈی اتاری تے کھیر کھادی نہ تے انہیں ویکھا تے تھلے پیندا ہی کوئی نہیں حیران گئی اس گل دی کہ ہانڈی تو بھی تو کھیر رڑی کیوں نہیں پیندا بھی کوئی نہیں پیندا ٹوٹ گیا کھیر نہیں رڑی نوجوان جڑے ویلے رات نو لیٹی پیر جماعت علی شاہ صاحب خواب دے اندر آئے آپ دا ہاتھ مبارک زخمی ہے عرض کر دیے شاہ جی ہتھاں کی ہویا فرمایا چلی ہو گئی ہے نالے پیندا ہی لائی توڑی جاندی سی نالے کہندی سی پیر اوکھے ویلے کم آوندے نے فرمایا تیرے ہانڈی دے پیندے دی جگہ ہاتھ رکھ کے کھلوتا رہیا نالے فرمان لگے ایتھے کینی ہے پیر اوکھے ویلے کم آوندے نے فرمایا قیامت عالم دے کہ نو اوتھے دساں گا پیر کیویں اوکھے ویلے کم دسانگا پیر کے میں اوکھے ویلے کام پیر کے میں اوکھے ویلے کام آتے ہیں آؤ آخری شعر حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی جڑی گل سنائی یہ ساری گلاں دا نچوڑ پیر باہو دے قلم دی نوک تے رکھ کے عرض کرا لو انشاءاللہ یہ سنو تے باقی گلاں پھر ادھار رہیاں عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن سٹے ہوئے وہ میلیاں پھی کر دے وے چیٹاؤں وچ ذرا میل نہ رکھے وہ سیکھواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے کہہ رہے او میں چورا شریف دور پور مبارک تے پڑھیا سی بابا جی دا حکم سی کہ پڑھو تے او میں پڑھیا تے ایک اندر سانو بھی سنا دیو میں مایا پڑھیا کوئی چٹا باداموں سی کوئی چٹا باداموں سی اے جو دیا میں نہ کر مویا مٹی بھی غلام سی اے جو دیا میں نہ کر مویا مٹی بھی غلام سی میں آمن گا انشاءاللہ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے انہا بیڑیاں تے بنیریاں تے ڈیریاں اللہ ہمیشہ شاد آباد رکھے